یا اللہ پاک، ہفتہ ہو گیا اللہ میاں، کوئی دیہاڑی نہیں لگی۔ اج کوئی دیہاڑی لگوا دے۔ اوہو، صحت مند زندگی بڑی مشکل ہے۔ واک کی عادت نہیں تھی، اب انج دی عادت پائی ہے ڈاکٹر ہوناں نے کہ اردو پنجابی وی ساڈی مکس ہو رہی ہے۔ اردو لہجے the doctor ہے تے اوہناں نال اردو بول بول کے مجھے بھی اردو کا شوق ہو گیا۔ او اللہ اکبر۔ یہ میرے کام آ سکتا ہے۔ چل بچے، اللہ کا نام لے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر، کیسے ہیں آپ؟ ٹھیک ٹھاک۔ ہاں سر، میں کوئی الحمدللہ مانگنے والا نہیں ہوں۔ لگ بھی نہیں رہے۔ بڑی مہربانی۔ میں سر، میرا نام عتیق جان ہے۔ ٹھیک ہے۔ پیار سے مجھے راجو کہتے ہیں۔ اچھا جی، راجو۔ کراچی گلشن 196 میں میرا گھر ہے۔ اچھا۔ سر، ایکچولی میں یہاں پہ انٹرویو کے لیے آیا تھا، مجھے یہاں پہ نا سرکاری جاب آفر ہوئی۔ اچھا۔ منسٹری آف فرانس سے۔ اچھا، آ جاؤ ذرا، واک وی کرنی۔ ڈاکٹر نے مینوں دسیا کہ واک بہت ضروری ہے۔ اوہ بلڈ پریشر تے دوسریاں چھوٹیاں چھوٹیاں اج کل دیاں جیہڑیاں تکلیفاں نیں نا، بالکل، اوہ بندے نوں مار دیندیاں۔ تے مینوں نا ساہ تھوڑا جیہا پرابلم ہو گئی سی، تے اس واسطے ڈاکٹر نے مینوں واک دسی ہے۔ اچھا، اگے کی دس رہے ہو؟ اپنا سر، تہاڈا ناں کی ہے؟ آپ کا نام؟ میرا جی آزاد جٹ ناں ہے۔ آزاد جٹ؟ ہاں جی۔ تسی کدھروں آئے ہو؟ جٹ صاحب، میں ایکچولی کراچیوں آیا۔ اچھا۔ تے میرے نال نا اک مس بہیو ہو گیا ہے۔ کیا مس بہیو ہو گیا؟ سر، میں یہاں پہ جاب کے لیے آیا تھا۔ ٹھیک ہے۔ تو میرے ساتھ ایک مس بہیو ہو گیا۔ اچھا۔ وہ یہ کہ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ سر، اب چلتے او یار، اوہنے مینوں ڈاکٹر نے دسیا یار، ادھر آ جا، جلدی آ جا۔ سر، لونگ والی چاہ پیا کرو۔ آ جاؤ، آ جاؤ، بتاؤ کیا کرنا ہے؟ یا اللہ، پلیز۔ سر جی، سر جی، پلیز۔ آ جا، آ جا، آ جا۔ ہاں جی، کی بنیا؟ سر جی، بات یہ ہے کہ اگر آپ 2 منٹ کے لیے کھڑے ہو جائیں تو پلیز ذرا بات کرنے میں آسانی ہو جائے گی سر۔ اچھا، ٹھیک ہے، کھلو کے توں چاہ رہیا گل کرنی ہے؟ جی، جی سر۔ ہائے، لو جی ڈاکٹر صاحب۔ یا میرے مالک۔ بندہ کہہ رہیا کھلو کے گل کرنی ہے۔ چل آ جا درختاں دے کول کھلوئیے تاکہ فریش ایئر آنی چاہیدی۔ اوہنے کہیا فریش ہوا لینی، تازہ ہوا۔ ہاں جی عتیق صاحب، دسو کی پرابلم ہے؟ ایہہ سر، تازہ ہوا وی نال نال لئی جا۔ سر جی، میرے ڈاکومنٹ گواچ گئے نیں۔ اچھا۔ میرے ڈاکومنٹ گم ہو گئے ہیں۔ اچھا۔ میرے اس کے اندر ڈومیسائل، میرا شناختی کارڈ، ٹھیک ہے۔ پورا بیگ میں والٹ، ہاں جی۔ پیسے، ہر چیز تھی اس کے اندر۔ ہاں جی۔ 4 دن ہو گئے سر، یقین کریں، 4 دن ہو گئے۔ اچھا۔ نہ کچھ کھایا۔ کوئی گل نہیں، رونا نہیں، پریشان نہیں ہونا، پریشان نہیں ہونا۔ آپ میری ڈریسنگ تو دیکھ لیں۔ یار، ڈریسنگ تے انج لگ رہیا ہے کہ توں میرے توں وی زیادہ کتے وڈا افسر ہیگا۔ سر، میں مانگنے والا نہیں ہوں، بائی گاڈ، میں مانگنے والا نہیں ہوں۔ لیکن مجبوری ہے۔ مجبوری ہے، بس آپ یہ کہ میری ہیلپ کر دیں۔ اگر تو میں کراچی پہنچ جاتا ہوں، تو وہ تو ایڈریس جو میرے ڈاکومنٹ گم ہوئے ہیں نا، ہاں جی، ہاں جی۔ وہ تو میرے گھر پہ اب آ جائیں گے۔ ٹھیک ہے۔ لیکن اس کے لیے مجھے اب سمجھ نہیں آ رہی کہ میں کیا کروں۔ کوئی پیسے بھی نہیں ہے، یا کوئی مجھے کوئی جاب لگوا دیں، یا کوئی میری ایسی ہیلپ کر دیں کہ میں اپنا سر کٹ کر سکوں۔ اچھا، کاغذات گواچ گئے نیں، I D card وی چلا گیا ہے، لاہور کتے نوکری واسطے آئے سو؟ اوئے ہوئے ہوئے، او مالکا، بڑا پریشان ہے۔ لے وی عتیق منڈیا، توں سندھ دا ایں تے اسی صوبہ پنجاب دے آں، تے تینوں اسی پریشان نہیں ہوندا دیکھ سکدے، کیونکہ پنجابی اسی بڑے مہمان نواز تے کسے دا دکھ ہلکا کرن واسطے اوہدا ساتھ دین والے بندے آں۔ بہت پریشان ہے، بہت پریشان ہے۔ پھس گیا، پھس گیا، پھس گیا، پھس گیا، پھس گیا۔ ٹھیک ہے، چلو جی، آؤ جی، میں تہانوں نا منڈیا ایس ٹائم، کیونکہ تینوں پتہ میں واک کرن آیا ہاں تے نال کوئی کیش لے کے نہیں آندا۔ تے اک بندہ ہے، اوہنوں اک شاگرد دی لوڑ ہے۔ تینوں موٹر سائیکل، رکشہ، آٹو رکشہ، گڈی چلانی آندی ہے؟ موٹر سائیکل، رکشہ، ہر چیز ہے، مجھے ہر چیز چلانی آتی ہے۔ آٹو رکشہ سواریاں والا چلا لے گا؟ میں بالکل چلاؤں گا سر، بالکل چلاؤں گا۔ آئیو جی، آئیو جی، آئیو۔ اوئے، اچھا یار، تیرے نال تے بڑا ظلم ہو گیا۔ تے چلو، او واہ یار، بڑی قسمت اے تیری۔ اوہ بندہ مل گیا جیہڑے نال تینوں ملوانا سی۔ تے توں ہن تیرا کم ہیگا، اوہ دیکھ صفائی کر رہیا رکشے دی، توں پھڑ کے اوہنوں استاد جی، استاد جی تے اوہدے نال جڑ جانا اے، ٹھیک اے؟ اوکے ہو گیا۔ استاد جی۔ ہاں جی، کی حال اے؟ وعلیکم السلام۔ باس، کیسے ہیں آپ؟ اللہ کا شکر۔ شاگرد ملن دو، ملن دو۔ صاحب۔ سر تو ہیں، میں کرتا ہوں جناب، عامر بھائی۔ چشتی۔ او، زندہ باد، آزاد جٹ صاحب۔ جی، جی، چشتی صاحب، کی حال اے؟ بڑے دناں بعد چکر لگا یار۔ بس ڈاکٹراں نے نا اکو دم ہلا للا پا لئی۔ اوئے ہوئے ہوئے۔ طبیعت تھوڑی جیہی خراب ہوئی اے تے اوہناں نے کہیا جی واک بہت ضروری اے، تھوڑا جیہا جیہڑا نا ویٹ ودھ گیا۔ ہاں، ہاں۔ تے اوہ نا ساہ تھوڑا چڑھن لگ پیا سی۔ اوئے ہوئے۔ تے اوہ پتہ نہیں اج کل دیاں خوراکاں، اج کل دے کی معاملات نیں۔ ہوئے، بڑے کم خراب نیں، خوراکاں نہیں صحیح۔ ہاں، ایہہ منڈا لے کے آیا۔ ایہہ کون اے؟ ایہہ منڈا جیہڑا اے نا، وچارے نال بڑا ظلم ہویا۔ ایدھر آ کاکا۔ اچھا جی۔ ایہدے نال نا چشتی ایہہ ہو گیا کہ نا وچارے دا کراچیوں آیا، کسے نے نوکری واسطے بلایا۔ اچھا۔ ایتھے آیا تے وچارا اپنی فائل گوا گیا، I D card گواچ گیا، ایہدے دوسرے ڈاکومنٹ، ڈومیسائل، سنداں سب گواچ گئیاں تے باغ چ میں واک پیا کردا ساں۔ اچھا۔ ایہنے مینوں اوتھے کہیا جی کہ میں کہندا جی میں منگن والا نہیں، تے لیکن نا مجبوری اے، کی کریے۔ تے مینوں ایہنے اپنا قصہ جدوں سنایا تے مینوں تیری گل یاد آ گئی چشتی، تے توں مینوں کہیا سی شاگرد چاہیدا اے، تے یار ایہہ دیکھ لے بندہ آ گیا۔ I am Atiq ur-Rehman Jan, graduate. Urdu چ گل کردا اے، گریجویٹ اے، تینوں شاگرد مل گیا۔ مینوں تے اردو نہیں آندی۔ توں پنجابی چ بول، سمجھے گا، سب سمجھے گا۔ میں سمجھوں گا سر۔ یہ دیکھیں، میں نے آپ کا رشتہ سارا نیٹ اینڈ کلین کر دیا۔ یہ نہیں ہویا۔ یہ دیکھیں۔ یہ دیکھو، ساری نہیں، نہیں، وہ آہستہ آہستہ ہو جائے گا، یہ ذرا گیلا گری کروں گا نا، لیکن یہ ہے کہ آپ مجھے چابی دکھائیں، میں آپ کو ڈرائی دوں گا۔ A1 رکشہ چلاؤں گا آپ کا، بے فکر ہو جائیں آپ، بے فکر ہو جائیں۔ آزاد صاحب۔ ہاں جی، ٹھیک۔ ایہہ کس طرح ایہنوں تسی؟ ایہہ بندہ نا تھوڑا فاسٹ اے۔ اچھا جی۔ ایہہ بندہ فاسٹ اے تھوڑا جیہا، کراچی دا جو ہویا، تینوں پتہ اوتھے۔ کراچی بڑے بندے ہاں، اوتھے فیر بڑی تیز گفتگو کردے نیں۔ ہاں۔ تے اوہ نا تینوں، ہاں، میں ایہنوں جیہڑا وی معاملات نیں، ایہنوں میں کہیا جدوں تک تیرے کاغذات نہیں نا ملدے، ہن توں مینوں کہیا سی شاگرد دی لوڑ اے۔ لوڑ تے آزاد صاحب ہے۔ ایہہ ہن کراچی دا آیا، ایہنوں نہیں کوئی وی شے پتہ۔ رکشہ چلا چلا کے نا آزاد صاحب بڑی تھکاوٹ ہو جاندی اے۔ اچھا۔ تے میں کہندا چلو کوئی بندہ لبھ جاوے ایسا کہ چلو جیہڑا آپ وی کماوے۔ لبھ گیا۔ ہاں، تے توں مینوں جیہڑا کہیا سی نا، ایہہ ایس ٹائم مجبور اے تے ایہدی جیہڑی نا پوزیشن بڑی آوازار ہوئی۔ نہیں، اوہ ہن جدوں تک توں ایہنوں دیکھ لے، ایہدے کم نوں دیکھ، ایہہ کہندا مینوں رکشہ وی چلانا آندا۔ سر؟ میرا ناں جی عمران۔ آپ نے کوئی ٹینشن نہیں لینی۔ عتیق جان، آپ کا ڈرائیور۔ یار، کم وی کر کے دکھا نا، توں اودوں دا ایتھے ہی کھلوتا ایں۔ چابی ہالے نہیں دینی، توں پہلے رکشے نوں صاف سوف کر، سیٹ کر۔ توں استاد دی گل ہی نہیں کوئی من رہیا۔ عتیق یار، دس ایہنوں یار، عتیق نوں کم دس یار چشتی۔ ایہہ ذرا ٹائر ٹوراں تے مارو نا، کپڑا شپڑا ذرا ٹائراں تے مارو۔ منڈا دس کیسا اے؟ کوئی مسئلہ سر، کوئی مسئلہ نہیں۔ چلان توں پہلے پتہ نا گڈی نال کی کریدا اے؟ جی، جی۔ چلان توں پہلے۔ جی، جی۔ گڈی نال کی کریدا اے؟ صفائی کریدی اے۔ اللہ اکبر۔ بعد ریڈی ایٹر دا پانی۔ چلو یار، ایہناں دا کوئی بھلا ہوئے۔ یا اللہ، کسے دا بھلا کراں گے تے توں ساڈا بھلا کریں گا۔ آپ نے ٹینشن نہیں لینی باس۔ تے بس تیرا ہی آسرا اے۔ ٹینشن نہیں لینی باس۔ تیرے ہی سارے معاملات نیں۔ اوکے۔ اچھا یار چشتی، عمران چشتی یار، گل سن کہ ایہہ منڈے نوں نا ہن توں دیکھ، توں نوکری وی کرنا اے تے تیرے دوسرے وی معاملات نیں۔ سارے معاملے نیں۔ ہاں، تے ایہہ منڈے نوں نا ایس ٹائم رہائش دی وی لوڑ ای۔ اچھا جی۔ ایہہ منڈے نوں ایس ٹائم کھانے پینے دی تے پیسے دی وی لوڑ اے۔ رکشہ جنا ایتھے دیہاڑی توں دینا اے نا کسے نوں، اوہدے چ ایہدے کھان پین دے پیسے، ایہدی رہائش دے پیسے توں کٹنے نیں، جو دیہاڑی بنے ایہنوں دینی اے۔ ٹھیک اے۔ تے شاگرد تینوں مل گیا اے، ایہہ بڑا پریشان اے۔ تے میرا ہن ڈاکٹر نوں ملن the time ہو رہیا اے، تے تسی ہن میرا منہ مٹھا کراؤ، چاہ شاہ پیاؤ تاکہ فیر اسی اگے چلیے۔ تے مٹھائی منگاؤ یار، تہانوں دوواں دا ہیگا اے، تیرے پاس تو ابھی پیسہ نہیں ہے، تو استاد کو مل گیا، استاد تجھے مل گیا۔ ہاں جی۔ اب ہن تسی مٹھائی منگا لو تے چاہ بنا لو۔ میں منگانی؟ تہانوں شاگرد مل گیا، اکو دم کھڑے پیر شاگرد مل گیا۔ شاگرد تے دیکھو، گوندا نوں لکا دو تے شاگرد نوں کڈھ لو۔ نہیں جی، مینوں لگدا ایہہ دے، اوہ بھاویں کراچی the full performance والا بچہ اے تے ایہنے تینوں اینا انعام دے دینا اے، جدوں ایہنے اپنے واپس شہر جانا اے تے ڈاکومنٹ مل گئے نیں، ایہنے نواں رکشہ لے دینا تینوں۔ ڈاکومنٹس مل جائیں۔ اچھا جی۔ میرے ڈاکومنٹس مل جائیں۔ کیہڑے document? Boss. I D card, domicile, سنداں، گریجوایشن دیاں۔ PhD کی ڈگری۔ پتہ نہیں کیہڑی کیہڑی ڈگری۔ گاڑی کہندا لے داں گا۔ کروزر لے دوں گا۔ ہاں جی، چلو جی، مٹھائی منگاؤ۔ چابی دے۔ کہنا رکشہ تھلے لے جا۔ جناب، اوہ تے مٹھائی آ جائے گی آزاد صاحب۔ ہاں جی۔ ایہہ دسو کہ ایہدا رہن دا تے چلو شاگرد تے میں ایہنوں من لیا اپنا کہ تیریاں لتاں گھٹے گا رات نوں، منجی تے توں پیا ہوئے گا۔ میں رکشے میں سو جاؤں گا۔ رہ لے۔ ہور کی، ہور تینوں ایس توں ودھیا کیہڑا شاگرد چاہیدا؟ مسجد میں منہ دھو لوں گا۔ یار، او ہو ہو۔ داتا صاحب جا کے کھا لوں گا۔ رکشہ تیرا شیشہ کر دینا ایہنے۔ اچھا جی۔ کیا چھلے ہوئے منہ جیسا میرا باس ہے یہ۔ شکریہ آپ کا۔ چابی دے، چابی دے، میں مٹھائی لے کے آؤں۔ چابی دے۔ راتاں نوں اٹھ کے گنڈھیریاں چوپن والا۔ ہے نا، ہن تینوں مل گیا تیرا کچا پکا تازہ پیا۔ اج مینوں میرے گھر والے نہ پہچانن، مینوں تے مل گیا۔ نہیں، ایہہ تینوں محبت مل گئی، محبت۔ چابی تک منتا، رکشے تے مٹھائیاں آئیاں۔ مٹھائی لے کے آؤ تاکہ آزاد صاحب نوں وی دیو، چابی دیو، چابی دیو، بس چابی دیو۔ پیسے وی آزاد صاحب مینوں دینے پینے نیں۔ یار، ایہنے تیرا، ایہہ تیرا، تینوں گھٹے گا، تینوں کہے گا، گل بات ہر چیز تیرے نال اے ایہدی۔ ایہہ رکشہ کھلا جے تے ذرا میرا پتر دھیان نال۔ ابھی آپ نے چلانا ہے۔ کھڈیاں چوں بچا کے۔ ایہہ سیٹ صحیح کرو۔ لے وی منڈیا، تیرا امتحان شروع ہو گیا ای عتیق، تے توں سارے امتحاناں چوں ہن پاس ہو جانا اے۔ تے ویکھ لو، گیٹ نکلی اے۔ دسو نا چشتی صاحب، منڈے نوں چیک کراؤ، ہر طریقے نال اوہنوں یس میس کرانا، دسو۔ کیا بات ہے جی، واہ، واہ، واہ۔ میں آیا مٹھائی لے کے باس۔ ہاں، جلدی آ جا وی منڈیا۔ مٹھائی لے کے آیا۔ جلدی آنا، جلدی۔ آیا، آیا، آیا۔ تاکہ فیر کھا کے تے آزاد صاحب نے جانا اے۔ اللہ خیر کرے۔ دھیان نال۔ آیا، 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 آیا۔ آیو، آیو۔ لے یار چشتی، توں بڑے دناں توں مینوں کہہ رہیا سیں، میں تے اوتھے چل رہیا، واک کر رہیا۔ توں مینوں چنگا ہی لگدا اے۔ ہاں، تینوں سمجھ لے کہ تینوں ہن تیرے دکھاں دے دن چلے گئے۔ اچھا جی۔ ہن تیری زندگی چ بہاراں ہی بہاراں اے تے ہر چیز اوکے اے۔ تے گل ایس طرح ہیگی اے کہ توں ایہنوں پراپر طریقے نال جیہڑا نا، ایہنوں سمجھانا اے، ایہنوں کرنا اے، بندہ بڑا تگڑا ای اسامی ہوں۔ اچھا۔ ایہدی سیوا سووا کرنی اے، تاکہ ایہہ جدوں ایہدے ڈاکومنٹ لبھنے نیں، کراچی دا بڑا رئیس آدمی اے۔ اچھا جی۔ تے اوتھوں تینوں ایہناں نے بڑیاں چیزاں لیا دینیاں۔ چلو، ہو سکدا تینوں گڈی وی دوا دیوے، بڑے بڑے معاملات نیں۔ تے بس ہن تیری گڈ لک ہیگی اے۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک۔ اچھا، ہن مینوں وی اجازت دے، میں وی فیر نکلاں۔ نہیں تے اوہ مٹھائی نہیں جی کھانی؟ مٹھائی آندی تے مینوں فون کر دے، میں ذرا نا فون گھر چھڈ آیا۔ اوہ نہیں، نہیں، آزاد صاحب، 2 منٹ دی گل اے۔ میں فون وی پھڑ لواں تے نالے تیری میں بھرجائی نوں وی کوئی گل اے اوہ دس دیواں تے فیر میں آنا، ٹھیک اے؟ اوہ آندا تے اوہدے نال ہی رکشے چ۔ نہیں، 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 میں آیا، آیا۔ اوہ آ گیا، 2 منٹ چ اوہنے آ جانا اے۔ یار، ایہہ تے نہ کرو فیر ہن اوہ وی رکشہ۔ آ گیا، آ گیا، آ گیا۔ آزاد صاحب، 1 منٹ تسی تے گل سن لو۔ ہاں جی، ہاں جی۔ ساجی، اوہ وی چلا گیا، تسی وی جا رہے ہو۔ میں ہن 2 منٹ اوہنوں آ لین دیو۔ یار، میں اوہنوں نہیں جاندا نا۔ اوہ مینوں واک کردا ملیا اے، تینوں دسیا باغ چ میں واک کر رہیا، اوہنے آ کے مجبوری دسی اے، تینوں ہر شے دستی اے۔ ہن اوہ رکشہ لے کے چلا گیا، توں اوہدا انتظار کر، بھلا مانس بندہ اے، تے جس طرح ہی اوہ آئے گا، مینوں فون کر دیں تے میں آ کے مٹھائی کھا لاں گا۔ تسی جاندے نہیں؟ نہیں، میں تے نہیں اوہنوں جاندا۔ تسی میرے کول اوہنوں پایا۔ مینوں تے اوہ پارک چ بیٹھا ملیا۔ کہندا سی میں کراچیوں آیا، میرے کاغذات گواچ گئے نیں، یہ ہو گیا، وہ ہو گیا۔ اوہو، پتہ نہیں تے اینا فراڈ جیہا تے نہیں ہو گیا یار، اوئے چشتی۔ آزاد صاحب، ایہہ تے فیر تسی ظلم کیتا فیر میرے تے۔ نہیں، نہیں، آئیے گا، آئیے گا۔ مینوں اجازت دے، مینوں اجازت دے یار، آئیے گا۔ ہوئے ہوئے، شکر اے یار، اوہدا فون وی نہیں آیا تے اوہ آپ وی نہیں آیا۔ اوئے، ایہہ تے ایتھے ہی بیٹھا اے ہالے۔ یار، توں مینوں فون وی نہیں کیتا چشتی، تے نہ توں کوئی مینوں دسیا، میں چاہ بنا مٹھائی۔ ہو گئے نیں آزاد صاحب، 3 گھنٹے، اوہ مٹھائی لین گیا، ہالے تک نہیں آیا۔ اوئے ہوئے۔ کیہڑا شاگرد میرے وس پاتا جے؟ اوئے ہوئے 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 ہوئے، یار، میں تے اوہ باغ چ بیٹھا ملیا، میں واک کر رہیا سی۔ چنگا باغ چ میری روزی روٹی تے لت مار گیا، چنگا اوہدے ڈاکومنٹ گواچے نیں، اوہی لبھن چلا گیا میرے رکشے تے۔ اوئے ہوئے ہوئے، یا اللہ، اج کل نیکی دا زمانہ ہی نہیں۔ چشتی، توں دنیا چ جنت کما لئی اے، تیرا اک رکشہ گیا نا، تینوں اللہ نے 10 رکشے دے دینے نیں، بس توں ہن انتظار کر۔ نہیں، توں مینوں تے جاننا اے، اسی جس محکمے چ ہیگے آں، توں نہ میرا کوئی سوہنیا وگاڑ سکنا اے، نہ میرے نال توں کوئی اچی نیویں کر سکنا اے۔ میں تے تیرا بھلا سوچیا سی، توں مینوں دسیا سی جی مینوں شاگرد دی لوڑ اے، تے ایہہ ہن تیرے قسمت نیں، ہو سکدا اوہ کل نوں آئے تے تیرے واسطے گڈی لے آئے۔ او یار، میرا رکشہ تے آوے، گڈی تے بعد دی گل اے۔ چل ہن میں اک جگہ تے جانا اے یار، میں تیرے کول آیا ساں کہ مٹھائی کھاواں گا، رکشے چ بہہ کے تیرے نال جاواں گا۔ میرے بچے، توں سارا ہی آ، چل میں کوئی ہور رکشہ کرا لینا۔ او یار رکشے، او رکشہ، رکشہ۔ اوئے جا یار، میں یار نہ یار، ایہہ نہ کم کرو یار، میرا رکشہ چلا گیا یار، اوہنوں بلاؤ۔ تینوں ہن میں فیر، تینوں پتہ اے نا ایتھے کی لاسٹ ٹائم ہویا سی۔ تے توں اوہ سارا وقوعہ ویکھیا سی۔ توں چاہنا تہاڈے نال انج ہوئے؟ او یار، میں جا رہیا، مینوں ٹائم ہو رہیا، میری میٹنگ اے اور رکشہ آ گیا اے، تے جس طرح ای میں آواں گا، میں تیرے کول فیر آ کے رپورٹ لاں گا۔ ہاں، توں دعا کر اوہ آئے۔ ٹھیک اے، توں دعا کر کہ سارے معاملہ ٹھیک ہو جان۔ رکشہ روک یار، روک یار، روک۔ میں دعا کی کراں، میرا رکشہ لے گیا۔ آزاد صاحب، ظلم کیتا تسی میرے تے۔ کتھوں منحوس میرے دوالے کراتا جے تسی۔